عثمان دا دفاع کرنا میرے رب دی سنت ہے، عثمان دا دفاع کرنا میرے نبی دی سنت ہے، عثمان دا دفاع کرنا ابو بکر دی سنت ہے، عثمان دا دفاع کرنا حضرت علی دی سنت ہے، عثمان دا دفاع کرنا 1400 صحابہ دی سنت ہے۔ اور پیدا کرن والے رب دی قسم ہے جیدہ دفاع خود رب کرے گا او دا دفاع قیامت تک اسی انشاءاللہ کر دے رہاں گے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا۔ خود میرے رب نے آکھیا ہے جتھے سونیا تیرا ہاتھ ہے عثمان دے اتے خون دا بدلہ لین واسطے اتے میرا رب دا بھی ہاتھ ہے۔ رحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضللہ فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وآلہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد رضي الله عن المؤمنين إذ يبايعونك تحت الشجرة فعلم ما في قلوبهم فأنزل السكينة عليهم وأصابهم فتحا قريبا۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین امام اعظم امام کائنات امام المرسلین امام المجاہدین
سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ و بالا واسطے ہے۔ معزز سامعین و سامعات، ماہ ذی الحجہ ایسا مہینہ ہے کہ اس مہینے دے اندر اللہ پاک نے بڑی بڑی عبادات نو جمع فرمایا ہے۔ ماہ ذی الحجہ حج والا مہینہ ہے، ماہ ذی الحجہ قربانی والا مہینہ ہے، تکبیرات، تمہیدات، تحلیلات اور تکبیرات کا مہینہ ہے۔ اے نال نال تلبیے والا مہینہ ہے، اور اس تو بھی بڑی عظمت اور شان و شوکت یوم العرفہ اور یوم النحر والا مہینہ ہے۔ اتنیاں عظمتاں نے اس مہینے دیاں جڑیاں اللہ رب العالمین نے ماہ ذی الحجہ دے نال خاص کیتیاں، اور اتھوں تک بس نہیں، یہ نال نال اللہ پاک نے اللہ پاک دی حکم دے نال اس مہینے اسلامی مہینے دے اندر اسلام دیاں کچھ یاداں بھی اس مہینے دے نال وابستہ نے۔ انہاں یاداں دے اندروں ایک یاد 18 ذی الحجہ دی یاد ہے۔ اج تقریباً 20 ذی الحجہ ہو گئی ہے۔ کوشش تھی ایسی کہ یہ 18 ذی الحجہ تو پہلے بیان کیتا جائے، لیکن یہ حکم ربی ہے۔ پچھلا جمعہ میں تواڈے نال ہم کلام نہیں ہو سکیا، ساڈیاں بھی کوئی مجبوریاں ہوندیاں نے۔ کوشش تو میری یہی سی، لیکن عید تو چوتھے پنجویں دن ہزارے دی سرزمین تے کانفرنس سی جے دے وچ مینوں جانا پیا ہے۔ انشاءاللہ العزیز اج 18 ذی الحجہ او دن نے جس دن داماد دورے میرے نبی دا دورہ داماد حیا دا پیکر رحم دل انسان نام نامی اسم گرامی ہم زلف حضرت مولا علی رضی اللہ تعالی، حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ دی شہادت کا دن ہے 18 ذی الحجہ۔ اللہ نے خوشیاں بھی عطا کیتیاں نے اس مہینے دے اندر۔ داماد مصطفیٰ، دور داماد مصطفیٰ حضرت عثمان دی شہادت والا دن بھی ہے، یہ مہینہ بھی ہے۔ تقریباً 3-4 دن میں سوشل میڈیا دے ہوتے نا بڑیاں پوسٹاں پڑھ رہا ہاں۔ ذی الحجہ دا مہینہ ہے کہ کل پرسوں 18 ذی الحجہ گزری، آج 20 ذی الحجہ ہے۔ شاید کہ میں کوئی اور عنوان پڑھا دیندہ، لیکن انہاں پوسٹاں نے مینوں پریشان ہی بڑا کیتا ہے۔ وہ پوسٹ کی چل رہی ہے سوشل میڈیا دے ہوتے، مذہبی سکالر لکھ رہے ہیں کہ حضرت عثمان غزوہ احد دے اندر بھج گئے سن، اور یہ جڑا او دور ہے، جڑا دور اپنے آپ کو بڑا پڑھیا لکھیا استعمال کرتا ہے، پڑھیا لکھیا دور جڑا اپنے آپ کو بڑا تیز تراز سمجھتا ہے،
اس دور دے اندر میں پھر فیس بک تے پڑھیا، تھلے انہاں دے جوابات بھی میں پڑھے، کوئی بندہ کی کمنٹ کر رہا ہے، کوئی کی کمنٹ کر رہا ہے، قرآن و حدیث کی روشنی دے اندر ایک بندہ بھی جواب نہیں دے سکیا کہ تسی حضرت عثمان دی محبت دے اندر 18 ذوالحجہ نو بڑیاں بڑیاں کانفرنس مسلمان کراندے نے، تو آ ویکھو نبی پاک دا دورہ دماد نبی پاک نو میدان احد دے اندر چھڈ کے بھج گیا سی، نعوذ باللہ استغفر اللہ۔ اور پھر میں سوچیا کہ کیوں نہ اس جمعے دے اندر اسی بھی اپنے علم دی ناقص علم دے مطابق کچھ نہ کچھ روشنی سانوں بھی پانے چاہیے، تاکہ اس عوام الناس نو پتہ چلے، یہ بھی اپنے علم دے مطابق اپنے سوشل میڈیا دے ذریعے یہ بھی لوگوں نو کچھ دس سکنا۔ حضرت عثمان دا نام سیرت نگارہ نے عثمان ہی لکھیا ہے، انہاں دے والد دا نام عفان بن عاص لکھیا ہے، اور انہاں دی والدہ دا نام عروہ بن ازکا لکھیا ہے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی اختلاف دے باوجود اور جرا راجے کولے واقعہ فیل تو 7 سال بعد دے اندر پیدا ہوئے نے، انہاں دے مسلمان ہون دی زندگی دا واقعہ ہے۔ مدینے تو بعد کسے کام دی غرض دے نال باہر نکلے، لوگاں نے دسیا کہ مدینے دے اندر ایک بندہ ہے جہدا نام ہے محمد بن عبداللہ، انہیں نبوت کا دعویٰ کر دیتا ہے صلی اللہ علیہ وسلم۔ واپسی آئے تو سب تو پہلی ملاقات حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دے نال ہوئی، پوچھیا ہے کیڑا بندہ ہے محمد بن عبداللہ جنہیں نبوت کا دعویٰ کیتا ہے۔ حضرت ابو بکر نے اپنے انداز اندر سمجھایا، اپنے انداز اندر تبلیغ کی تھی۔ دوویں شیخان حضرت عثمان غنی اور حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دربار کے اندر پہنچے، فرمایا سونے ہاتھ اگے کرو، میں بیعت کر کے تہاڈا غلام بننا چاہنا وا۔ کلمہ پڑھ کے حضرت عثمان رضی اللہ تعالی مسلمان ہو گئے، اور جڑی انہاں دی مرویات ہے حدیثاں نے نا جڑیاں انہاں نے مروی کیتیاں نے، انہاں دی تعداد 146 ہے۔ 146 روایت حضرت عثمان نے بیان کیتیاں نے، جنہاں دے اندروں 8 روایتاں امام بخاری نے صحیح البخاری کے اندر نقل فرمائیاں نے، 8 روایتاں، اور 6 حدیثاں حضرت امام مسلم رحمہ اللہ تعالی نے صحیح مسلم دے اندر نقل فرمائیاں نے، 8 بخاری دے اندر، 6 مسلم دے اندر۔ اس تو علاوہ جنیاں بھی روایتاں نے اور جنیاں بھی حدیث یا کتاباں نے، ابو داؤد ہو گئی، جامع ترمذی ہو گئی، سنن نسائی ہو گئی، سنن الکبریٰ بہقی للبیہقی ہو گئی، مختلف روایتاں جڑیاں نے جڑیاں انہاں تو علاوہ نے، وہ ساری حدیث یا کتاباں دے اندر موجود نے۔ اور حضرت عثمان غنی رضی اللہ تعالی دی شان دے متعلق جڑی زبان نبوت تو جڑیاں حدیثاں نکلیاں نے نا، انہاں دی تعداد 20 تو لے کے 25 تک ہے، جڑیاں محمد اور رسول اللہ نے صرف حضرت عثمان واسطے پڑھیاں نے اور بولیاں نے۔ 20 تو لے کے 25 روایتاں نبی پاک نے حضرت عثمان غنی واسطے بولیاں نے۔ قرآن دے اندر بڑے مقامات نے جتھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا ذکر ہوندا ہے، میں انہاں دے اندروں انہاں مقامات دے اندروں مقامات میرے سامنے بڑے نے، لیکن میں مین پوائنٹ جنہاں دے اندر خاص حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا ذکر ہوندا ہے وہ تواڈے سامنے رکھنے نے۔ 3-4 پوائنٹ میں تواڈے سامنے رکھنے نے۔ اللہ تعالیٰ کے دعا ہے اللہ تعالیٰ جو کچھ میں بیان کرا چسی سماعت فرماؤ، اللہ اساں سارے نو عمل دی توفیق عطا فرمائے۔ پوری توجہ دے نال
خطبہ جمعے نو سماعت فرمایا جی انشاءاللہ بڑا فائدہ ہوئے گا، اور ایک خطبہ سن کے یہ سوشل میڈیا دے ذریعے آگے بھی بھیجنا ہے، لوگاں تک بھی بھیجنا ہے، خود بھی سننا ہے، اور لوگاں نو انہاں چیزاں دے اندر سوال بھی کرنے نے۔ میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دی سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن ہے۔ فرمایا 26 پارہ سورت انا سورت فتح ہے، اللہ فرماتے ہیں لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم وَأَصَابَهُمْ فَتْحًا قریبا۔ فرمایا لقد رضی اللہ، پوری توجہ دے نال میں نا اللہ دی قسم بندہ قرآن دی آیت دا ترجمہ ہی پڑھ لے تو گل کرن اللہ جواب کر دیندے اللہ دا قرآن بندے نو۔ لقد رضی اللہ، البتہ تحقیق انہاں کالیاں پیلیاں نو میرا جواب ہے، کالیاں پیلیاں نو میرا جواب۔ لقد رضی اللہ عن المؤمنین، لقد البتہ تحقیق رضی اللہ، اللہ راضی ہو گیا ہے، عن المؤمنین، کی ہے؟ عن المؤمنین، اوہ پہلی صفت ہی میرے مالک نے صحابہ نو مؤمنین دا لقب دیتا ہے، حضرت عثمان نو مؤمنین دا لقب دیتا ہے، جمع دا صیغہ مؤمنین دا، ایک دا معنی مومن تو جمع دا صیغہ مؤمنین ہے۔ اللہ اکبر، اللہ فرمایا لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ۔ اللہ ایک کدوں دی گل ہے، اللہ فرماندے نے میرے بندے ہو یہ ادوں دی گل ہے جدوں درخت دے تھلے بہ کے میرے نبی دی یار دے ہاتھ دے اوتے ہاتھ رکھیا سی، اے ادوں دی گل ہے جدوں ایک درخت سی، درخت دے تھلے بہ کے میرے نبی دے یار میرے نبی دے ہاتھ دے اوتے 1400 صحابہ نے بیعت کیتی ہے۔ او بیعت کی سی، او گل کی سی، او میں اگے جا کے تانوں دسنا وا۔ اذ یبایعونک تحت الشجرہ، اللہ تو کیوں جینج کیوں کیتا ہے؟ او بندے دل دے ماڑے بھی ہو سکتے نے، او اتوں تو ہور ہو سکتے نے، تے وچوں وچوں ہور ہو سکتے نے۔ اللہ فرما دے نے او 14ویں صدی دے مولوی ذریعے دھیان نہ سنیا جے، اللہ فرما دے نے فعلیم، اور منطق پڑھیا کر، ناف سر پڑھیا کر تینوں پتہ لگے، فعلیم ما فی قلوبہم، فعلیم میں انہاں دے دلاں نو جاندا سا، میں انہاں دے دلاں دے وچ ویکھیا سی، فعلیم ما فی قلوبہم، اوے انہاں دے دلاں دے اندر یا مینوں تقوی نظر آیا ہے، یا مینوں انہاں دے دلاں دے اندر اخلاص نظر آیا ہے، اوے مینوں انہاں دے دلاں دے اندر اخلاص نظر آیا ہے، فعلیم ما فی قلوبہم۔ اللہ کی آندے نے، اللہ فرما دے نے جدوں میں انہاں دے دلاں دی طرف ویکھیا ہے تے میں انہاں تے اتنا کو راضی ہویا، اللہ راضی ہو کے تو انہاں نو کی دیتا ہے، فانزل السکینہ، میں آسمان تو انہاں دے اوتے سکون نازل کر دیتا ہے، فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا۔ اللہ فرما دے نے میں انہاں نو قریب دی فتح عطا کر دیتی ہے۔ ایک کدوں دی گل ہے جدوں میرے نبی صلح حدیبیہ دے موقع تے جا رہے نے، میرے نبی نے خواب دے وچ ویکھیا ہے، میرے نبی بیت اللہ دا طواف پہ کر دے نے، صفا مروہ دی سعی پہ کر دے نے، تے پھر میرے نبی نے ارادہ پختہ کر لیا۔ جدوں میرے نبی نے ارادہ پختہ کیتا تے میرے نبی عمرے دی ارادے نال چلے گئے نے، تے جدوں مکے دیاں کافراں نوں پتہ لگیا ہے نبی پاک عمرے دے ارادے نال آ رہے نے، تے نبی پاک نوں مکے دیاں کافراں نے ڈک دیتا ہے محمد بن عبداللہ نوں اسی عمرہ نہیں کرن دینا، محمد بن عبداللہ نوں اسی بیت اللہ دے وچ نہیں داخل دینا، صلی اللہ علیہ وسلم اسی بیت اللہ دے وچ نہیں بنا دینا۔ تے نبی
پاک نے صحابہ نو جمع کیتا, دھیان میری طرف, نبی پاک نے صحابہ نو جمع کیتا تے مکے والیاں دے نال مشورے واسطے کینوں بھیجیا جائے, جا کے مکے والیاں دے نال مشورہ کرے. ابو بکر نو بھیجیا جائے, نہیں. عمر نو بھیجیا جائے, نہیں. کینوں بھیجیا جائے؟ عثمان نو بھیجیا جائے رضی اللہ تعالی عنہ. عثمان کو بھیجا جائے. عثمان بڑے سخاوت والے نے, عثمان بڑے امیر زادہ پتر ہے, عثمان دے بڑے بڑے لقم نے. تے لوگ مکے دے اندر حضرت عثمان کو مال خریدیا کر دے سن, لوگ حضرت عثمان دے نال مکے دے اندر تجارت کریا کر دے سن. اس واسطے میرے نبی نے حضرت عثمان نو مکے دے وچ بھیج دیتا, جا کے عثمان ہے مکے والے لوگاں نو کہو میرا نبی لڑائی دے ارادے نال نہیں آ رہا, میرا نبی عمرے دے ارادے نال آ رہا ہے, میرا نبی جنگ نہیں کرن آ رہا تے میرا نبی عمرے دے ارادے نال آ رہا. انہوں نے آکھیا عثمان انج نہیں ہوئے گا, تیرا نبی نہ عمرہ کرے گا نہ صفا مروہ دی سعی کرے گا, اسی بیت اللہ دے وچ تیرے نبی نو داخل ہی نہیں ہون دینا. تے عثمان گل اے وے تو بڑا تے ٹھیک ٹھاک بندہ ہے, تو روپیے والا بندہ ہے تے تیرا ساڈے نال تعلق بڑا ہے. اللہ اکبر اللہ, تو حج عمرہ بھی کر لے, تو صفا مروہ دی سعی بھی کر لے. وا عثمان رضی اللہ تعالی, میں تہاڈیاں محبتاں تو قربان جاواں. اے نیکی دا کم ہے, اے بیت اللہ دی سعی ہے, اے صفا مروہ دی سعی ہے, اے بیت اللہ دے چکر نے, لیکن وفا محمد رسول اللہ دے نال. فرمایا مکے دے لوگوں, او مکے دے چودھریوں تے مکے دے کافروں, تسی کی سمجھیا ہے میں نبی پاک دے نال زبان نال محبت کیتی ہے, صرف زبان دے تھرو محبت کیتی ہے, جس طرح دی اج دے مسلماناں دی محبت ہے اج محبت کیتی ہے. فرمایا نا نا میں اج نہیں محبت کیتی, میں نبی دے نال عملی محبت کیتی ہے, اور میں عمل کر کے تانوں وکھاواں گا. اللہ اکبر اللہ, جدوں میرے نبی نو اجازت نہیں پھر مینوں بھی اجازت کوئی نہیں, میں بھی نہیں عمرہ کردا. تے نال ہی مکے دے اندروں خبر شائع ہو گئی, تو مکے دے اندروں خبر باہر نکل گئی. خبر کی ہے میرے نبی تک خبر پہنچ گئی ہے, مکے والے نے عثمان رضی اللہ تعالیٰ نو شہید کر دیتا ہے. تو جدوں میرے نبی دے کاناں دے اندر آواز آئیاں, جدوں میرے نبی دے کاناں دے اندر آوازاں پہنچیاں نے, تے میرے نبی نے ایک نے نو نہیں بلایا, اور میرے نبی نے دو نو نہیں بلایا, اور میرے نبی نے تین نو نہیں بلایا, اور میرے نبی نے چار نو نہیں بلایا, اور 1400 نو بلایا ہے. لیاؤ محمد ہاتھ دے ہوتے بیعت کرو, میں ادو تک واپس نہیں جاواں گا, میں ادو تک محمد بدلہ لین تو واپس نہیں جاواں گا. اللہ دے نبی جی کدوں تک نہیں جاؤ گے؟ میں عثمان دا بدلہ لے کے واپس مدینے دے اندر جاواں گا. اللہ اکبر اللہ. سوشل میڈیا دے ہوتے گندیاں غلیظ پہلیاں گلاں کرن والے ظالما, میں تینوں پیغام دینا چاہنا, یا قرآن پڑھ یا میرے نبی دیاں حدیثاں پڑھ, بعد دے اندر گلاں کر. سکالر بن گیا, سکالر بڑا تو سکالر بہندا نہیں کدھر چڈو جاندا. اللہ اکبر اللہ, توجہ کر دے جانا. انج کر کے کی ہویا, میرے نبی نے بیعت کیتی, ہاتھ اگے کیتا ہے, ابو بکر دا ہاتھ بھی اتے وے, عمر دا ہاتھ بھی اتے وے, علی رضی اللہ تعالی دا ہاتھ بھی اتے وے, 1400 صحابہ دا ہاتھ بھی اتے وے. تھلے میرے نبی دا ہاتھ ہے اتے, 1400 صحابہ دا ہاتھ ہے اتے, نبی پاک نے اپنا دوسرا ہاتھ رکھیا ہے. کیوں رکھیا ہے؟ فرمایا اگر عثمان اتھے ہوندا تو میرے ہاتھ دے ہوتے عثمان بھی بیعت کردا. تے اللہ نو جوش آیا, اور میرے رب نو آسمانہ تو جوش آیا ہے. اے بھی سورت فتح ہے تے 26 پارہ ہے, آیت نمبر 10 تے 9 تے 10 کے اندر اللہ نے کی فرمایا ہے. فرمایا یرید اللہ, اللہ اکبر اللہ, فرمایا اذ یبایعونک, اور میرے سونے زری نبیہ سن لے, جتھے تھلے تیرا ہاتھ ہے اتے ابو بکر دا ہاتھ ہے, اتے عثمان و علی دا ہاتھ, اتے عمر علی دا ہاتھ ہے, اتے 1400 صحابہ دا ہاتھ ہے. فوق اللہ اتے میں رب بھی ہاتھ رکھنا وا پیا. او کائنات تو لوگوں, عثمان دا دفاع کرنا میرے رب دی سنت ہے, عثمان دا دفاع کرنا میرے نبی دی سنت ہے, عثمان دا دفاع کرنا ابو بکر
بکر دی سنت عثمان دا دفاع کرنا، حضرت علی دی سنت عثمان دا دفاع کرنا، 1400 صحابہ دی سنت پیدا کرن والے رب دی قسم ہے جیدہ دفاع خود رب کرے گا او دا دفاع قیامت تک اسی انشاءاللہ کر دے رہاں گے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، خود میرے رب نے آکھیا ہے جتھے سونیا تیرا ہاتھ ہے عثمان دے اتے خون دا بدلہ لین واسطے اتے میرا رب دا بھی ہاتھ ہے۔ ایویں گلاں بنائیاں نے اتھوں بھج گئے سن میں انشاءاللہ وہ واقعہ بھی دساں گا تانوں، میں وہ بھی بخاری چوں بیان کراں گا۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا اے میرے محترم بھائیو۔ اللہ اکبر، اللہ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم ہر چمنی چمنی ہر کلی کلی، ہر چمنی چمنی ہر کلی کلی، ہر نگر نگر علی گلی گلی، صدیق عمر عثمان علی، ایک شرم و حیا والا نصیب العین، عثمان پیارا ذوالنورین، عثمان پیارا ذوالنورین، بیعت کیتی جدی حضرت علی، ابو بکر عمر عثمان علی۔ اللہ اکبر، اللہ دے قرآن دا ایک مقام ہو گیا، اور اللہ دے قرآن دا دوسرا مقام سورت بقرہ ہے۔ اللہ فرماندے نے الذین ينفقون الذین ينفقون الذین ينفقون، وہ جنہاں نے رب دے راستے دے اندر خرچ کیتا ہے، الذین ينفقون فی السراء والسراء۔ اللہ اکبر، اللہ رب دے راہ دے اندر خرچ کرن والیاں دے اندر سب تو زیادہ وڈا سخاوت دا پہاڑ میرا عثمان ہے۔ اللہ اکبر، اللہ باللیل والنہاری سرا وعلانیتا، اعلانیہ طور تے بھی حضرت عثمان نے خرچ کیتا ہے، خفیہ طور تے بھی حضرت عثمان نے خرچ کیتا ہے۔ اللہ اکبر، اللہ 10 دن پہلے بھی ایک بولے آئے، انہیں آکھیا یا مسلمانوں نو کی ہو گیا ہے، اے مسلمانے بھی قربانیاں کری جاندے نے، ملک دے اندر غربت ویکھ لو، او ملک دے اندر انہیں کی آکھیا، انہیں اپنے کالم دے اندر لکھیا ہے اسی انشاءاللہ جدو تک زندہ نا اینج دیا جھوٹیاں دیا مقابلے اسی کریں گے انشاءاللہ۔ انہیں کہا مسلمانوں کی ہو گئے 1.5 2 لاکھ روپے دا اونٹ قربان کری جاندے نے، 1.5 لاکھ روپیہ کسی غریب نو دے دین، کسی بچی کا جہیز بن جائے گا، کسی بچی نو مل جائے گا، کسی بچی دی شادی ہو جائے گی۔ وہ کسی کہنے والے نے وہ جواب دیتا، انہیں کہا گل سن لے، اے جنگ تبوک دا واقعہ میں ہن بیان کرنے لگیا۔ اللہ اکبر، اللہ کی ہے جنگ تبوک میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے، اور مدینے دے اندر 10 سال میرے نبی رہنے تے کدی کدی اے دوندا میرے نبی دے گھر دے اندر چولہا ہی نہ چلدا، کدی کدی میرے نبی دے یاراں نو کھان واسطے کچھ نہ ملدا، لیکن 10 سالاں دے اندر لکھن والیاں نے لکھیا ہے ایک بھی قربانی میرے نبی نے نہیں چھڈی، ایک بھی قربانی۔ اے کہن دیا تسی غریباں نو دیو، غریباں نو اسی کدوں مکر کیتا، لیکن سنت ابراہیمی نو نہیں چھڈنا، اسی قیامتیاں کندا تک نبی پاک دی سنت نو جاری رکھنا ہے، حضرت ابراہیم دی سنت نو پڑھ کے رکھنا ہے۔ اللہ اکبر، اللہ توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا، ذری سنیا جو مالا والے، ذری سنیا جے بڑے بڑے لمبردارو، ذری دھیان نہ سنیا جے جنگ تبوک دا موقع ہے، میرے نبی نے اعلان کر دیتا ہے، میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے۔ تسی بھی چندے دا نام سن کے تھلے ویکھن لگ جاندے ہو، سنو ذری دھیان دے نال، میرے نبی نے چندے دا اعلان کیتا ہے تے حضرت عثمان اٹھ کے کھڑے ہو گئے نے، تے حضرت عثمان نے آکھیا سونیا میں تانوں 100 اونٹ دیاں گا، مال دے نال بھریا دیاں گا۔ اللہ اکبر، اللہ 100 اونٹ میں 100 اونٹ دیاں گا تے میں مال نہ لد کے دیاں گا۔ او کائنات والے سیرتاں بھی پڑھیا کرو، حدیثاں بھی پڑھیا کرو، تاریخ دیاں کتاباں بھی پڑھیا کرو۔ تے نبی پاک فرماندے نے اللہ عثمان تیرے تے رحم کرے بے جا، تے میرے نبی نے پھر اعلان کر دیتا، تے پھر حضرت عثمان اٹھ کے کھڑے ہو گئے نے۔ کائنات لوگوں میرے نبی نو کہن لگے سونیا میں 200 اونٹ
اونٹ اور دے دیاں گا، مال لد کے دیاں گا۔ اللہ اکبر اللہ۔ میرے نبی فرماندے نے عثمان بہ جا، اللہ تیرے تے رحم کر دے وے۔ ایک اور حدیث کے سیرت کی کتاب ہے، او دے اندر لکھیا ہے میرے نبی نے تیسری دفعہ پھر اعلان کر دیتا تو عثمان اٹھ کے کھڑے ہو گئے، فرمایا سونیا میں 300 اونٹ اور دے دیاں گا۔ اللہ اکبر اللہ، مال نہ لدیا دیاں گا۔ پہلے 100 دا اعلان کیتا اور پھر 200 دا اعلان کیتا، پھر 300 دا اعلان کیتا۔ میرے نبی نے اور اعلان کیتا کہ حضرت عثمان اٹھ کے مجلس کے اندروں باہر نکل گئے، گھر گئے، جا کے 1000 دینار لے آندا، 1000 دینار لے آندا۔ کیا سونے جھول کرو، اپنا کپڑا کرو، میں تو انہوں کچھ دینا چاہنا۔ اینج کر کے 1000 دینار میرے نبی دی گودی دی اندر عثمان نے لو دیا ہے، تو میرے نبی دی آنکھاں دے اندر آنسو دیا لڑیاں نے، تو نال میرے نبی کی آندے نے ما ذرہ عثمان ما عامل بعد اليوم، اے میری عثمان آج تو بعد تو کوئی عمل نہ کر، تو عثمان تنی جنتی ہیں۔ اور کائنات لوگوں اس دور دا حساب لاؤ، ایک اونٹ کی قیمت 1 لاکھ روپیہ لاؤ تے 500 اونٹ نے، بلکہ 600 اونٹ نے۔ اللہ اکبر اللہ، 6 کروڑ روپیہ بنتا ہے، 6 کروڑ روپیے تو اتنے حساب ٹر جاندہ۔ ایک مجلس کے اندر جڑا صحابی 6 کروڑ روپیہ اور 1000 دینار میرے نبی دی گودی دی اندر خرچ کر رہا ہے، آج اسی لوگ اٹھ کے بغیر علم تو دیتے تبرہ کریں گے۔ مر جان دا مقام ہے سوشل میڈیا نو۔ ایک مجلس کے اندر 6 کروڑ روپیہ اور 1000 دینار محمد رسول اللہ دی گودی دی اندر لٹایا ہے۔ اپنے حساب سانو بڑے کرنے ہوندے نے، جو انہاں دی واری اسی چپ کر جانے ہیں جدو علم ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دے جانا۔ رتبہ خدا ودایا عثمان باغیا دا، رتبہ خدا ودایا عثمان باغیا دا، عرش بری تے چرچا، عرش بری تے چرچا سخیاں دے بادشاہ دا، رتبہ خدا ودایا عثمان باغیا دا۔ مکے والے نو جواب دیتا، مکے والے نو کیا آقا جے نو سے میں نہ طواف کرے سا، آقا جے نو سے میں نہ طواف کرے سا، سونے دے نال جی سا سونے دے نال مرے سا، آقا دے نال جی سا آقا دے نال مرے سا۔ او دیکھو پیارے دے دل دے اندر کتنا مقام مصطفیٰ دا، رتبہ خدا ودایا عثمان باغیا دا۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا۔ اللہ دے قرآن دے 2 مقام ہو گئے، اللہ دے قرآن دا تیسرا مقام سن لو، پھر میں حدیثاں بیان کرنیاں نے۔ فرمایا وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلُ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ بَلْ أَحْيَاءٌ وَلَكِنْ لَا تَشْعُرُونَ۔ فرمایا وَلَا تَقُولُوا، وہ انہوں نے نہ آکھو، اللہ کی نہ آکھیے، اللہ پاک نے منع کر دیتا ہے۔ وَلَا تَقُولُوا لِمَنْ يُقْتَلْ فِي سَبِيلِ اللَّهِ أَمْوَاتٌ، انہوں نے مردہ نہ کیا کرو، بَلْ أَحْيَاءٌ، بلکہ وہ زندہ میں۔ ہاں میں ثابت کراواں گا اپنی خطابت کے اندر آ کے، عثمان کل بھی زندہ سی، عثمان آج بھی زندہ ہے، عثمان قیامت یا دیوارہ تک زندہ رہے گا انشاءاللہ۔ آکھو گے کہیں گے جاؤ جا کے ویکھو، آج بھی مدینے دے اندر عثمان دے اکاؤنٹ آج بھی چل رہے ہیں انشاءاللہ، آج بھی پھر مدینے دے غریباں دے اندر عثمان دا پیسہ چل رہا ہے رضی اللہ تعالی عنہ، اور تے جیدہ پیسہ آج بھی چل رہا ہے وہ اللہ دی مہربانی دے نال آج بھی زندہ ہے، کل بھی زندہ ہے۔ اللہ اکبر اللہ، توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ مالا والے سخی
نہیں آندے مالاں والے سخی نہیں آندے سخیاں کول مال نہیں ہوندا ایتھے اوتھے دعا جہانی سخی کنگال نہیں ہوندا اللہ اکبر اللہ اس واسطے اس جگ وچ بھی زندہ ہے اج بھی زندہ ہے اللہ دے قرآن دے 3 مقام ہو گئے نے او بخاری کھولیے او حدیثاں کھولیے صحیح البخاری ہے حضرت ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ ابو حضرت موسیٰ اشعری فرماندے نے ایک دن میں نبی پاک دے نال ایک باغ دے اندر مدینے دا باغ ہے ایک دن میں مدینے دے باغ دے وچ بیٹھا سا تے دروازے دے اوتے دستک ہو گئی میرے نبی فرماندے نے ابو موسیٰ اشعری جا کے دروازہ کھول جڑا دروازے دے اوتے آئے گا جڑا دروازے دے اوتے آئے گا انہوں سلام بھی کہنا ہے انہوں جنتی بشارت بھی دینی ہے ابو موسیٰ اشعری رضی اللہ تعالی جا کے دروازہ کھولیا سامنے دیکھیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی ہے کوئی مائی دلال قیامت یا دوارہ تک ساڑیاں گلاں دا جواب دے اللہ اکبر اسی بخاری جو انشاءاللہ ثابت کراواں گے نبی پاک نے جنتی بشارت کنو ابو بکر صدیق رضی اللہ تعالی نو پھر دروازے تے دستک ہوئی پھر حضرت ابو موسیٰ اشعری نو بھیجیا دروازہ کھولو سلام کی بھی بھیجی جاؤ تے جنتی بشارت بھی دئی جاؤ اللہ اکبر اللہ تیسری دفعہ دروازے تے دستک ہوئی ایک کونے دماد مصطفیٰ دورے دماد مصطفیٰ حضرت عثمان آئے نے میرے نبی نے اپنی زندگی دے اندر حضرت عثمان نو جنتی بشارت دیتی ہے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا ایک حدیث ہوگی دوسری حدیث سن لو میرے نبی نے کی فرمایا ہے اللہ اکبر میں ان کو ایک سوال کرنے لگا چھوٹا جا سوال ہے بچے بھی دے سکتے ہیں بڑھے بھی دے سکتے ہیں جوان بھی دے سکتے ہیں اللہ اکبر اللہ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ فرما دینے میرے نبی نے 10 صحابہ نو اپنی زندگی دے اندر جنتی بشارت دیتی ہے اپنی زندگی دے اندر 10 صحابیاں نو ہن 10 صحابی مینوں نہیں پتا تانوں کینوں کینوں ہوندے نے کینوں کینوں نہیں ہوندے عشرہ مبشرہ دا کی معنی ہے حشرہ مبشرہ دا کی معنی ہے حشرہ دا معنی 10 مبشرہ دا معنی خوشخبری 10 صحابی خوشخبری والے 10 صحابی خوشخبری والے ابو بکر فی الجنہ عمر فی الجنہ عثمان فی الجنہ علی فی الجنہ طلحہ فی الجنہ زبیر فی الجنہ عبد الرحمن بن عوف فی الجنہ سعد فی الجنہ سعید فی الجنہ ابو عبیدہ بن جرح فی الجنہ اور یاد کر لو نکیو نکیو پترو یاد کر لو میچ دے کھلاڑیاں دے نام یاد کر دیو عشرہ مبشرہ صحابیاں دے نام بھی یاد کر لو اللہ اکبر اللہ میرے نبی نے زندگی دے اندر 10 صحابیاں نو جنتی بشارت دیتی ہے اللہ اکبر اللہ 2 حدیثاں ہو گیا تیسری حدیث سن لو میرے نبی احد دے پہاڑ دے اوتے چڑھ کے کھلو گے نے تے باہر حرکت دے اندر آ گیا تے میرے نبی نے اپنا پیر ماریا او سونیا نبیا حیا کر دے پتھر بھی تیری او سونیا نبیا تیرا قدماں دی حیا پہاڑ بھی کر دے نے او سونیا نبیا صلی اللہ علیہ وسلم جانور بھی تیرے نام دا حیا کر دے نے اللہ اکبر اللہ ایک گل کراں تے تانوں کوڑی لگنی ہے لیکن غصہ نہ کریا جے او ویر جی اسی سنی جانے تے کٹی جانے تے میرے نبی نے پہاڑ دے اوتے قدم ماریا فرمایا رک جا پہاڑ اتھے ہی رک گیا او پہاڑ اتھے ہی رک گیا فرمایا تینوں نہیں پتا تیرے تے ایک نبی کھلوتا ہے تینوں نہیں پتا تیرے تے ایک صدیق کھلوتا ہے تینوں نہیں پتا تیرے تے 2 شہید کھلوتے نے میرے نبی دی زندگی دے اندر اور میرے نبی نے اپنی زبان نبوت حضرت عمر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو شہادت سے پیشین گوئی فرمائیے پیشین گوئی فرمائیے اللہ اکبر اللہ توجہ کر دے جانا اے پیشین گوئی پھر قدوں پوری ہوئی ٹائم 15 منٹ رہ گئے نے میں 15 منٹا دے اندر شہادت عثمان بھی بیان کرنا چاہنا وا اللہ اکبر اللہ اے پیشین گوئی پھر قدوں پوری ہوئی
سن 24 ہجری دے اندر پیشین گوئی محمد رسول اللہ دی پوری ہوئی 2 سال میرے حضرت ابو بکر نے خلافت کی تھی، یعنی کچھ مہینے نال، پھر 10 سال حضرت عمر نے خلافت کی تھی، نال کچھ مہینے خلافت کی تھی۔ سن 24 ہجری دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی خلافت دے اتے آ گئے۔ جدو خلافت دے اتے آئے نا حضرت عثمان غنی رضی اللہ تعالی تے جڑے شروع والے سال سن، شروع والے سال بڑے سونے گزرے تے بڑے امن والے گزرے تے سونے گزرے امن والے سال گزرے۔ اللہ اکبر اللہ۔ تے میرے نبی نے اپنی زندگی دے اندر حضرت عثمان نو فتنیاں دی بھی پیشین گوئی فرمائی ہے۔ ایک دن میرے نبی فتنیاں دا واقعہ بیان کر رہے، فتنہ دا دور بیان کر رہے۔ حضرت مرہ بن کعب رضی اللہ تعالیٰ فرماندے نے نبی پاک نے فرمایا، اے نبی پاک فتنیاں دا تذکرہ کر دی جاندے نے تے سامنے ایک بندہ گزرے او دے اوتے چادر سی، لپیٹی چادر، تے میں نبی پاک نے فرمایا اے جڑا بندہ چادر دے اندر لپٹیا جا رہا ہے نا، اے بندہ فتنے دے دور دے وچ بھی حق دے اوتے ہوئے گا۔ حضرت مرہ بن کعب فرماندے نے میں بھجدا گیا، میں جا کے ویکھا سی یہ بندہ کیڑا ہے۔ حضرت عثمان اپنا حضرت کعب فرماندے، حضرت مرہ بن کعب فرماندے نے میں چادر اتاری، جدو چادر اتار کے چہرہ ویکھیا تے تھلے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ۔ فرمایا فتنے دے دور دے وچ بھی حضرت عثمان حق دے اوتے ہون گے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا، ذری غور کر دی جانا۔ 24 ہجری ہے تے حضرت عثمان رضی اللہ تعالیٰ نے خلافت شروع کی تھی۔ جدوں خلافت کا وقت گزردا گیا، وقت گزردا منافق بھی پیدا ہو گئے وچ، منافق بھی اللہ منافقاں تو بچائے۔ اوے کائنات دے لوگوں منافقاں تو بچیا کرو۔ منافق جتھے بھی ہون، دکاناں بھی برباد، ملک بھی برباد، قصبے بھی برباد ہو جاندے نے منافقاں تو۔ اللہ اکبر اللہ۔ اسی واسطے قرآن نے کہا ان المنافقین فی الدرک الاسفل من النار، کافراں نالوں بھی پیڑا ٹھکانہ منافقاں دا ہوئے گا، کافراں نالوں بھی پیڑا ٹھکانہ۔ اللہ اکبر اللہ۔ اے منافقہ نے کام شروع کیتا۔ منافق کیڑا سی؟ عبداللہ بن سبائی۔ اے سبائی کی کری جاندا؟ شام دے اندر جاندا تے حضرت عثمان دے کن پچھوں حضرت عثمان دیاں گلاں کردا، جڑی بھی گل ہوئے تے منہ تے کریا کر، ویر جی تیرے اندر ایک خامی ہے، خامی نو دور کر، کن پچھوں گل نہ کریا کر۔ موضوع میرا ہی نہیں موضوع ہوندا تے میں تینوں ایتھے بھی بڑے دلائل دیندا، میں اپنے تے موضوع تو پیچھے نہیں ہٹنا چاہندا۔ اللہ اکبر اللہ۔ منہ دے اوتے گل کریا کرو، منہ دے اوتے، بھاویں بندے نو کوڑی لگے، بھاویں بندے نو سچی لگے، اے نہیں بندہ ایتھے کام کر کے پیچھا نو ہویا، جدوں پیچھا ہویا، جدوں سامنے ہویا ادوں بڑے تعریفاں دے پھل بدے، تے جدوں باہر نکلیا ادوں پیچھے گالا تو نہ لگ گیا۔ نہ نہ جے نہیں کرنا۔ حضرت عثمان دا کی کردا ہے؟ حضرت عثمان دے منہ تے حضرت عثمان دیاں بڑیاں تعریفاں، تے شام دے اندر جاندا، شامیاں نو جا کے انج دے الفاظ بولدا، انج کر دیا مخالفت پھیل دی۔ حضرت عثمان دے لوگ بڑے مخالف ہو گئے، دورے دماد محمد رسول اللہ دے بڑے مخالف ہو گئے۔ اللہ اکبر اللہ۔ تے جڑے دے فتنے دے اندر آئی جاندے نے انہاں نو باغی آکھیا جاندا ہے، باغی آکھیا جاندا ہے۔ اللہ اکبر اللہ۔ توجہ کر دے جانا۔ پھر ایک وقت بھی آیا باغیاں دی تعداد کافی ساری ہو گئی۔ ایک دن نبی پاک دی مسجد دے اندر حضرت عثمان غنی رضی اللہ تعالی خطبہ دین واسطے منبر دے اوتے آ کے کھڑے ہو گئے نے۔ اللہ اکبر اللہ۔ تینج کر کے خطبہ دئی جاندے نے تے ایک درمیان دے وچوں منافق کھڑا ہویا، ایک باغی کھڑا ہویا۔ انہیں آکھیا عثمان اسی تیرا خطبہ سننا نہیں، اسی تیرا خطبہ سنن واسطے نہیں آئے، نعوذ باللہ استغفر اللہ۔ اللہ اکبر اللہ۔ اے جڑیاں گلاں نے لڑائی دے اندر تبدیل ہو گیا نے، جڑیاں گلاں سن لڑائی دے اندر تبدیل ہوندیاں جھگڑے دے اندر تبدیل ہو گیا نے۔ جھگڑا ہو گیا، باغی اگے ودیا، انہیں حضرت عثمان دی ہاتھ دے اندر او آسا جنوں محمد رسول اللہ پھڑ کے خطبہ دیندے رہے، او آسا جنوں حضرت ابو بکر پھڑ کے خطبہ دیندے رہے، او آسا جنوں حضرت عثمان پھڑ کے خطبہ دیندے رہے۔ حضرت عثمان دے ہاتھ دے اندروں کھو لیا ہے، حضرت عثمان دے ہاتھ دے اندروں کھو کے دے دو ٹوٹے کر دیتے نے، سٹ دیتا ہے تھلے تاریخ دے وچ لکھیا ہے تے نال حضرت عثمان نو مارنا شروع کر دیتا ہے۔ ایک نے پتھر ماریا، حضرت عثمان منبر تو تھلے گر گئے۔ کائنات جو لوگوں، کچھ لوگوں نے حضرت عثمان نو پکڑ کے انہاں دے گھر دے وچ لے کے چلے گئے نے۔
میں مننا وا حضرت امام حسین رضی اللہ تعالیٰ تے بڑا ظلم ہویا ہے. او کائنات لوگوں بے انصافیاں نہ کریا کرو. اگر امام حسین دے اوتے بڑا ظلم ہویا ہے, میرے سر تے قرآن مینوں بڑا دکھ ہے, میرے سر تے قرآن میں بڑا رونا وا. حضرت امام حسین دے اوتے بڑا ظلم ہویا ہے, لیکن مدینے دے مظلوم نو کون یاد کرے گا. اور 10 دن میرے حسین دا پانی رضی اللہ تعالیٰ دا بند ہویا, ادھر 40 دن پانی بند ہویا, دا ذکر ہی کوئی نہیں. اللہ اکبر اللہ. حسین دا 10 دن پانی بند ہے, 10 دن اسی روندیاں گزار دینے آ. میرے عثمان دا 40 دن پانی ہے, ایک دن بھی اسی روندے نظر نہیں آندے. بے انصافی کدی نہیں کرنے چاہیے. اللہ اکبر اللہ. حضرت مولا علی رضی اللہ تعالی ایک دن پانی دا برتن پکڑیا, تو پانی دا برتن پکڑ کے حضرت عثمان رضی اللہ تعالی واسطے لے آگے. اگوں باغیاں نے برتن توڑ دیتا. حضرت عثمان حضرت علی نے آواز ماری, اے علی گواہ بن جا. حضرت علی نے آواز ماری, عثمان گواہ بن جا. علی پانی لے کے آیا سی, لیکن پانی ظالمہ نے کھولیا ہے. تے حضرت علی نے اتھے کی آکھیا ہے, اے مکے دا مدینے دے یہودیو, او مدینے دے منافقو گل سن لو, اینج کافر بھی نہیں سی کر دے, اینج یہودی بھی نہیں سی کر دے. یہودی بھی اپنے جیل والے ساتھیاں نو پانی پلاندے نے, یہودی بھی اپنے کافراں نو پانی پلاندے نے. اینج یہودی بھی نہیں کر دے جنج تسی حضرت عثمان نہ شروع کر لیا ہے. اللہ اکبر اللہ. او دن گزریا, اگے 2-3 دن بعد حضرت علی رات نو نکلے پانی لے کے, کھانا لے کے حضرت عثمان دے گھر تک پہنچ گئے. تے جدو پانی دیتا, کھانا دے کے, فرمایا عثمان نے میں 3 گلاں تواڈے سامنے پیش کرنیاں نے. اے تاریخ میں 3 گلاں تواڈے سامنے پیش کرنیاں نے. پہلی گل تے اے وے تسی خلافت چھڈ دیو. تے حضرت عثمان نے کیا ہے, علی پیاریا مینوں خلافت کا شوق نہیں, لیکن میں نبی دی حدیث کی مخالفت نہیں کر سکتا. اور میں عثمان نبی دی زندگی دے اندر میں نبی دی حدیث کی مخالفت نہیں کر سکتا. میرے نبی نے مینوں زندگی دے اندر آکھیا سی, عثمان تیرے نال اللہ تینوں ایک قمیض پہنائے گا, لوگ کھون دی کوشش کرن گے لیکن قمیض نہیں اتارنی. اس حدیث تو مراد حضرت عثمان دی خلافت ہے. علی پیاریا میں خلافت چھڈ دیندا, لیکن مینوں نبی نے آکھیا سی صلی اللہ علیہ وسلم, نبی پاک نے آکھیا عثمان او قمیض نہیں اتارنی. تے حضرت عثمان حضرت علی فرماندے نے, اگر اے نہیں تے دوسری شرط ایک اور ہے, میں انتظام کر دینا تیز رال گھوڑے دا انتظام کر دینا وا, تے کچھ لوگ تواڈے واسطے تواڈے نال بھیج دیاں گے, تسی شام دے وچ چلے جاؤ. حضرت امیر معاویہ آپ انہاں دا مقابلہ کر لین گے. اللہ اکبر اللہ. وا عثمان رضی اللہ تعالی میں تواڈی وفاداری تو قربان جاواں. حضرت عثمان رضی اللہ تعالی کہن لگے, علی پیاریا میرا دل نہیں کردا میں نبی پاک دے مدینے تو باہر جاواں, میرا دل نہیں کردا میں مدینے دی گلیاں چھڑ کے چلا جاواں. اللہ اکبر اللہ. فرمایا اے بھی نہیں کرنی. تے تیسری شرط دے, اور میں علی نو اجازت دے دیو, اگر میں خیبر فتح کرا سکنا وا تے میں پھر انہاں ظالماں دے نال لڑائی بھی کر سکنا وا. عثمان وفاداری دیاں قربانیاں دے دتیاں نے. فرمایا نہ نبی دیاں گلیاں دی جدائی برداشت کراں گا, نہ نبی دیاں گلیاں دے اندر لڑائی برداشت کراں گا. فرمایا نہیں, نبی دیاں گلیاں دے اندر خون, مدینے دیاں گلیاں دے اندر خون ریزی نہیں دیکھنی. اللہ اکبر اللہ. پھر اگلے دن حضرت عثمان اپنے گھر دے اوتے چڑھ کے کھلو گے. فرمایا دسو تسی میں کی تواڈے نال ظلم کیتا ہے, کیا میں او عثمان نہیں جدے گھر دے اندر نبی پاک دیاں 2 بیٹیاں نے؟ فرمایا نام جی ہاں تواڈے گھر نبی پاک دیاں 2 بیٹیاں نے. فرمایا مینوں دسو میں عثمان نہیں جدے متعلق نبی پاک نے زندگی دے اندر آکھیا ہے, جنہاں نو بشارت ملی ہے انہاں دے اندر تیسرے نمبر تے میرا نام ہے یا نہیں ہے؟ جی تواڈا نام بالکل موجود ہے. فرمایا کیا میں او نہیں
جنہوں نبی پاک نے معذرہ عثمان آکیا ہے کہ ہمیں او نہیں، فرمایا جی ہاں تسی اوہی عثمان ہو، کہ ہمیں او نہیں جنہیں مسجد نبی نو لے کے وسیع کیتا ہے، کہ ہمیں او نہیں، فرمایا ہاں جی اوہی عثمان ہے، کیا فرمایا میں او بندہ نہیں جنہیں مدینے والیاں واسطے مٹھے پانی دے انتظام کیتے نے، فرمایا اوہی ہے، فرمایا مینوں دسو پھر میرے نال دشمنیاں کدیاں وٹیاں نے، مینوں دسو میرے تے ظلم کیوں پہ کر دیو، اور مینوں دسو انسان جدوں فراموش ہو جاندا ہے، جدوں انسان دا خون سفید ہو جاندا ہے، ایک وٹ بننے تو پرا دا قتل کر کے بہ جاندا ہے، اے ادوں دا ہے جدوں خون سفید ہو جاندے نے، اے ادوں جو دا ہے جدوں انسان فراموش ہو جاندا ہے، انسان دوسرے دیاں نیکیاں بھول جاندا ہے۔ کتنیاں بڑیاں نیکیاں حضرت عثمان نے گنائیاں نے، لیکن انہاں دے اوتے اثر نہیں ہویا۔ فرمایا میں تانوں آخری گل کراں گا، اگوں تہاڈیاں مرضیاں، انسان بندے نو 3 وجہ تو قتل کردا ہے، قتل دا بدلہ قتل ہے، قتل دا بدلہ قتل ہے، اسلام چھڑ کے کفر دے اندر جائیے انہوں قتل کرنا جائز ہے، شادی شدہ زانی نو سنسار کرنا، انہوں کوڑے مار کے مار دینا جائز ہے اسلام دے اندر۔ میرا تینا کماں دے اندر ایک بھی کام نہیں، مینوں دسو مینوں کیوں پریشان کر رہے ہو؟ اگلے دن 18 ذوالحجہ دا دن ہویا ہے، ظالم حضرت عثمان دے گھر دے اندر داخل ہوئے نے، تے حضرت عثمان پتہ ہے کی پہ کر دے سن، میں قربان جاواں، حضرت عثمان نے انج کر کیا کہ اپنی بیوی نائلہ نو رضی اللہ تعالی عنہ فرمایا مینوں خواب دے اندر محمد رسول اللہ ملے نے، محمد رسول اللہ مل گئے نے، اللہ اکبر، اللہ شاید کہ میں شام تک میری شہادت ہو جائے، اللہ اکبر اللہ۔ ادھر مدینے دے اندر رولا پہ گیا، شام دے اندروں حضرت امیر معاویہ لشکر لے کے آ رہے نے، باغیاں دے نال مقابلہ کرن گے، انہاں نے سوچیا اگر امیر معاویہ آگے رضی اللہ تعالی، پڑھو رضی اللہ تعالی، رضی اللہ تعالی، پریشان نہ ہویا کرو رضی اللہ تعالی۔ انہاں نوں پتہ لگ گیا، انہاں نے شام تو پہلے کام کر شروع کر دیتا، اندر داخل ہوئے، حضرت عثمان رضی اللہ تعالی نو شہید کر دیتا۔ اس وقت حضرت عثمان دی زبان دے اوتے کلمات سن، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ، فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ کائنات کے لوگو، سنے دنیا جان والے سنن والے لوگو، کسے دی شہادت دی گواہی بدر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی احد دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی خیبر دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی کوفے دا میدان دے گا، کسے دی شہادت دی گواہی محمد رسول اللہ دا مصلی دے گا۔ میں قربان جاواں میرے عثمان دی شہادت دی گواہی رب دا قرآن دے گا۔ اقول قولی ھذا استغفر اللہ، آخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔